بسم اللہ الرحمن الرحیم اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون. برادران اسلام معزز سامعین حضرات، ہر قسم دیاں حمداں ثناواں تعریفاں کبریائیاں اللہ رب العزت واسطے، جس مالک نے اپنی رحمت اور اپنا فضل فرما کے جمعے واسطے سانو اپنے گھر اندر اکٹھا فرمایا۔ درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے ہوون۔ حضرات، تاریخ اسلام دے حوالے دے نال اگر بندہ صحابہ کرام دیاں زندگیاں تے نظر ماردا ہے، نظر دلہاندا ہے، تے ساڈی زندگی دے اندر ایسے ایسے دن صحابہ کرام دے حوالے دے نال آندے نے کہ جنہاں دناں دے اندر صحابہ نے اپنیاں جاناں پیش کر کے دین اسلام نو ساڈے تک پہنچایا۔ سپیکراں دے ذریعے کافی دور تک میرے کلمہ پڑھن والے مسلمان بھائی بھی سماعت فرما رہے ہو۔ اگر اہل حدیث مسلک دے نال تعلق ہے پھر بھی، حنفی مسلک دے نال تعلق ہے پھر بھی، ایک برادرانہ طور تے اج میں دعوت دینا چاہنا۔ اسی جیڑے اہل سنت ہاں، اہل سنت دا جس وقت لفظ بولیا جاندا ہے، مقابلے دے اندر اہل تشیع دا لفظ استعمال ہوندا ہے، یعنی ایک طرف اکیلے اہل تشیع نے، دوسری طرف چاہے کوئی حنفی صدائے، دیوبندی صدائے، بریلوی صدائے، ہے سارے اہل سنت۔ کیونکہ رافضیاں تو علاوہ ہر ایک مکتبہ فکر دا جس دا اسلام دے نال تعلق ہے، او دے دل دے اندر صحابہ دا پیار، محبت، عقیدت ہے۔ پھر زندگی دے ہر موڑ تے جڑے جڑے موقع تے صحابہ کرام تے مشکلات پریشانیاں بنیاں یا صحابہ اس کائنات نو چھوڑیا، صحابہ دے دشمن انہاں نے انہاں دناں تے جشن منائے، خوشیاں منائیاں، لیکن اسی انہاں دے نال شامل ہو جانے ہاں اپنی لا علمی دی وجہ تو۔
ہر کلمہ پڑھن والے مسلمان دے ایمان دا تقاضا ہے، اہل سنت دا ہر سنی دے ایمان دا تقاضا ہے کہ جس حد تک ہوئے صحابہ کرام دے ایمان دا دفاع کرے۔ اگر زبان دے ذریعے کر سکتا ہے تو پھر بھی ہاتھ دے ذریعے کر سکتا ہے، پھر بھی اگر نیٹ دے ذریعے کر سکتا ہے تو پھر بھی سوشل میڈیا دے ذریعے۔ اے بات اس واسطے میں کر رہا ہوں، ذوالحج دا مہینہ ہے، تقریباً 16 ذوالحج دی آج تاریخ ہے، 18 ذوالحج دا دن آنا ہے، کل 17 تے پرسوں 18۔ ملک پاکستان دے اندر، پنجاب دے اندر، پنجاب دے مختلف علاقیاں دے اندر، پنجاب تو علاوہ بقیہ علاقے اور بقیہ صوبیاں دے اندر اے معاملات دیکھے جاندے نے کہ 18 ذوالحج دا دن آندا ہے تے جڑے راوی نے اعلانیہ طور تے 18 ذوالحج نو خوشی مناندے نے، جشن دی شکل اندر۔ ساڈے کئی اہل سنت بھائی انہاں دی اس خوشی دی اندر شامل ہوندے نے کہ یار اے خوشی منا رہے نے غدیر خم دے حوالے دے نال، لیکن یہ دی اصل حقیقت نو نہیں سمجھ دے۔ جس طرح بائی رجب دا دن آندا ہے، اللہ دی قسم اٹھا کے آنا، اہل تشیع تو علاوہ جڑا بھی مسلمان ہے، ایمان دی کمی ہر کلمہ پڑھن والے اندر ہو سکتی ہے۔ میں اہل الحدیث ہاں، انسان ہاں، انسان ہون دی وجہ تو میرے اندر خطا اور گناہ ہو سکتا ہے۔ حنفی بھائی ہے، بریلوی مسلک نال تعلق ہے، انسانی نقطہ نظر نو مد نظر رکھ دیاں خطا گناہ کر سکتا ہے۔ اسی طرح دیوبندی انسان ہون دے ناتے اپنے کولوں خطا ہو سکتی ہے، گناہ ہو سکتا ہے، لیکن اللہ دی قسم ہے زندگی دے کسے موڑ تے صحابہ دی گستاخی کرن تے دل کردا نہیں کردا۔ جڑی بات میں عرض کرنا چاہنا، 22 رجب دا دن آیا، میرے حنفی بھائی لا علمی دے اندر، کیونکہ میں اس چیز نو جاننا اور سمجھنا، کئیاں جگہ تے جدوں میں اس بات دی وضاحت فرمائی، کئی میرے حنفی بھائی، میرے حنفی ویر، انہوں نے اس بات تو توبہ کیتی کہ جے صحابہ دے ایمان دا مسئلہ ہے، اسی پوری کائنات چھڑ سکنے ہیں پر صحابہ دے ایمان دا دفاع ضرور کر دے رہاں گے۔ اے ایمان دا تقاضا ہے۔ 22 رجب نو کونیاں دی شکل اندر رات دی تاریخی دے اندر پکائے جاندے نے اور فجر دے ویلے تقسیم کیتے جاندے۔ میں پوچھنا ہی دی مین وجہ کیا ہے؟ 22 رجب نو حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ کو انہاں دا دنیا تو جانا وفات دا دن ہے، انہاں ظالمہ خوشی منائی، پھر اس وقت صحابہ کرام تو ایمان والیاں تو ڈر دے سن راوی، انہاں لک کے رات دے اسی اندر اے نیاز وغیرہ پکا کے ونڈی جنوں کونیاں دا نا دیتا، اسی لا علمی اندر نال مل گئے۔ جیڑا غیر مسلم ہوندا ہے او دیاں مختلف پالیسیاں ہوندیاں نے، اللہ جاندا ہے۔ خدا دی قسم میرے ایمان دا تقاضا ذخیرہ حدیث پڑھ کے دیکھو، صحابہ کرام دیاں زندگیاں تے نظر دوڑا کے دیکھو، ایمان والیاں دیاں زندگیاں پڑھ کے دیکھو، اللہ دے ولیاں دیاں زندگی تے نظر دوڑا کے دیکھو، ایک مومن مجاہد کھڑا ہو جائے، ایک مسلمان کھڑا ہو جائے، اللہ جاندا ہے 10 دے مقابلے چا اکیلا ہی کافی ہے۔ اگر نہیں تے نظر بار کے دیکھو، 313 ایک طرف بدر دے موقع تے، ہزاراں دی تعداد اندر 1000 دا مجمع دوسری طرف ہے، لیکن 313 نو اللہ نے ہیوی کر چھڑے ہے۔ اللہ پاک ساڈے آرمی ادارے دیاں حفاظتاں فرمائے، اور جتنے بھی ایسے ادارے
جڑے ملک دا دفاع اور ملک دی حفاظت فرماندے نے، اللہ سب تے اپنی رحمت فرمائے۔ حضرات دیکھو اپنے پاکستان دا بارڈراں تے وزٹ کر کے دیکھو، اللہ جاندا چوکی تے ساڈا ایک ہی فوجی جوان ہوئے گا، اس کلے دی دہشت اگلے جڑے کافر نے نا انہاں دیاں چوکیاں تے 20-30 بھی ہون گے، کلے دی دہشت اللہ انہاں تے ہیوی کر دین گے۔ انہاں کافراں دیاں امریکہ، اسرائیل، اسی طرح انڈیا، انہاں سوچیا جے مسلمان ایک ہو گئے تے انہاں نو کوئی شکست نہیں دے سکتا، انہاں پھر لوگ خریدے کہ انہاں دی اندر خود ہی فتنہ پیدا ہو جائے۔ اللہ دی قسم اٹھا کے آنا پنڈ والے ہو، ستو کی والے ہو، خدا دی قسم پورا ستو کی ایک جان ہو جائے، اپنی پہچان قرآن دے ذریعے کرائے، اپنی پہچان مصطفیٰ دی سیرت دے ذریعے کرائے، اپنی پہچان صدیق دی صداقت دے ذریعے کرواؤ، اپنی اگر پہچان پیارے فاروق دی عدالت دی طرح کرواؤ، اپنی پہچان اگر پیارے عثمان دی سخاوت اور شہادت دی طرح کرواؤ، سیدنا علی دی جرأت اور دلیری اور بہادری دی طرح تسی کرواؤ۔ اگر پورا پنڈ تہاڈا ایک جان ہو جائے، دل چوں نفرتاں ختم کر دین، خدا دی قسم ہے پورا علاقہ ایک طرف ہوئے تہاڈے پورے گاؤں تے کوئی انسان ہیوی نہیں ہو سکتا۔ جدو ساڈے اندر فتنے پیدا ہوندے نے، وہابی شیعہ سنی والا جملہ انہیں تباہ کر کے رکھ چھڑیا، مسجداں بے آباد، کرام دا لڑائیاں تے جھگڑے نے۔ آئیے غور کیجئے، آج جس ہستی دا میں ذکر خیر کرنا چاہنا، میرے پیغمبر دا دماد بھی ہے، اور ایسا میرے پیغمبر دا دماد کہ جڑا زندگی دے ہر موڑ تے آقا دے نال تعاون بھی کر دے رہے، آقا دے معاون بن کے رہے، آقا دا ساتھ بھی دین دے رہے۔ اللہ جاندا ہے حالاں دنیا دا ایک اصول کی ہے کہ جڑے سورے ہوندے نے جوائیاں دیاں خدمتاں کردے نے، جڑے سورے ہوندے نے اپنے جوائیاں نو گھروں دے کے ٹور دینے، پر میرے پیغمبر دا ایسا دماد ہے، میرے محبوب نے جدو بھی پکارے ہے، جدو بھی کسے بات دا اعلان کیتا، میرے عثمان سب تو پہلا حاضر ہوئے نے۔ کون عثمان؟ جنہ دی شہادت 18 ذوالحج دی۔ آؤ ذرا اللہ پاک نے اپنے قرآن دے اندر انہاں صحابہ دے بارے کس انداز نال اعلان فرمایا ہے، جویں چند دن قبل انہاں رافضیاں نے ایک جیڑی کانفرنس کیتی، پریس کانفرنس دے اندر واضح طور تے اعلان کیتا، نہیں ماندے اسی صدیق نو، نہیں ماندے پیارے فاروق نو، نہیں ماندے پیارے عثمان نو۔ او میرے کلمہ پڑھن والے مسلمان ویرو، اگر جڑا صحابہ نو نہ ماننے دے بارے سر عام اعلان کر سکتا ہے، پھر تیرا میرا حق بند ہے، تیرے میرے ایمان دا تقاضا ہے، اپنی جاب نوکری ایک طرف ہے، اللہ دی قسم ہے نوکری جے رب نصیباں تے لکھی ہے تے مل جائے گی، ایدے بارے گلا تے شکوا نہیں کرنا چاہیے۔ جس مالک نے پیدا کیتا ہے انہیں رزق بھی عطا کرنا ہے، اگر ایمان چلا گیا نا وہ انسان خسارے دے اندر پہ جائے گا۔ آؤ کون میرے پیغمبر دے صحابہ نے جنہ دیاں گواہیاں اللہ نے قرآن دے اندر بیان فرمائی ہیں۔ اللہ فرماندے نے لقد رضی اللہ عن المؤمنین، لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم وَأَصَابَهُمْ فَتْحًا قَرِيبًا۔ پھر کہو سبحان اللہ، جنہ صحابہ نال پیار دی انہاں گج کے کہو سبحان اللہ۔ اللہ اکبر، ذرا غور کرے آجے، توجہ کرے آجے۔ اللہ فرماندے نے لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ۔ ذرا توجہ فرمایا جے، اللہ دی قسم میری اکھاں دا چین جے سیدنا علی المرتضی، انہاں دی عظمت نو میں بیان بھی کرنا، تسلیم بھی کرنا، بلکہ میرا تے عقیدہ بھی پیارے علی والا ہے۔ نماز سے
سیدنا علی والی میں تے نماز دی اندر نہ سیدنا علی دا ذکر خیر نہ ہوئے نماز نہیں انہاں دی آل میرے پیغمبر نے جیڑا دسی ہے نا آپ دا ذکر خیر یعنی درود دی شکل اندر آل اندر آ جاندی ہے حضرات جڑی گل میں عرض کرنا چاہنا وا اگر میں اللہ دے نبی دے اہل بیت دے بارے نظر مارنا حضرت علی نو انہاں دے نال وی پیار بڑا بے حضرت حسن نال محبت بڑی ہے حضرت حسین نال پیار بڑا ہے اللہ نے جے زندگی بخشی تے انشاءاللہ آنے اگو محرم دا مہینہ واقعہ کربلا بیان کرانگا پیارے حسین دا بچپن بیان کرانگا لڑکپن بیان کرانگا آپ دا کربلا اندر جانا کربلا دی اندر شہید ہونا کربلا تو بعد دی اندر جو معاملات حالات بنے نے اللہ دی قسم ڈنڈی نہیں اصول دے مطابق جو حقیقت یو بیان کرانگا ڈنڈی تے انسان نو مارنی نہیں چاہی دی او جڑے پیغمبر دے صحابہ نے اللہ فرماندے نے لقد رضی اللہ عن المؤمنین اللہ فرماندے نے میں راضی ہو گیا ماں اے اللہ جاندا بندہ بڑے نصیباں والا ہے بندہ بڑے بھاگاں والا ہے اس معاشرے دے اندر نظر مار لے ساڈے اس ضلع قصور دے اندر جڑا مین ذمہ دار خطیب ہوے یا ویسے جڑے ساڈے پنجاب دے خطیب نے مثال میرے استاد محترم نے حضرت مولانا نواز چیمہ صاحب اللہ انہاں تے رحمت فرمائے یا قاری حنیف ربانی صاحب نے سید سفتین شاہ نقوی مولانا منظور صاحب نے دیگر ساڈی جماعت دے خطیب نے اللہ جاندا اگر کسی انسان نو اپنے بچے یعنی شاگرد نو آکھن بیٹا میں تیری خطابت دیکھی ہے بیٹا میں تیری خدمت دیکھی ہے میں تیرے تے راضی ہاں اللہ جاندا اس شاگرد دا پیر زمین تے نہیں لگدا اگر کسے گاؤں اندر کسے پنڈ اندر جا کے کہنا کسے نو یار تیرا میں پیار دیکھی ہے تیرا میں اخلاص دیکھی ہے تیری میں محبت دیکھی ہے تیری میں عقیدہ دیکھی ہے میں تیرے تے بڑا راضی ہاں اسی لوکاں نو دسنے یار شاہ صاحب آئے سن مینوں کہندے سن میں تیرے نال راضی ہاں ساڈا پیر زمین تے نہیں لگدا کیوں اے دیندار وے اللہ دا ہوکا دین والا یعنی قرآن و حدیث سنان والا او میرے نال خوش شاید رب بھی راضی ہو جائے عالم دین نیک بندہ ہوئے نا ساڑھے پیر زمین تے نہیں لگ دے اور یاروں میں قربان جاما صحابہ دی ہو جماعت جنہاں اللہ کہہ رہے نے میں راضی ہو گیا ماں اور جنہاں تے رب راضی ہے اللہ دی قسم اسی بھی انہاں تے راضی ہاں کیوں نہ راضی ہوئیے قرآن دا ذرا دوسرا پیغام سنے آجے اللہ فرمان دینے والذین جاؤ من بعدهم يقولون ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم اللہ فرماندے نے ایدے پچھلی ایت دی اندر اللہ نے مہاجر صحابہ دا ذکر فرمایا ہے انصار صحابہ دا ذکر فرمایا ہے پھر آگے اللہ نے کیا کیا والذین جاؤ من بعدہم جڑے بعد اندر آئے ہو کیونکہ انسان دنیا تے رہندا ہے انبیاء دی ذات معصوم عن الخطا وے اللہ جاندا ساڈا عقیدہ ہے قرآن دے مطابق ساڈا عقیدہ ہے حدیث مصطفیٰ دے مطابق کیا عقیدہ ہے قرآن دے مطابق کہ انبیاء دی ذات معصوم عن الخطا ہے پیغمبر دی ذات معصوم عن الخطا ہے صحابہ دی ذات معصوم عن الخطا نہیں میرے صدیق کو لو کمی کوتاہی ہو سکتی ہے میرے عمر کو لو ہو سکتی ہے میرے عثمان کو لو خطا ہو سکتی ہے سیدنا علی المرتضی میرے پیغمبر دے جڑے صحابہ کرام نے او معصوم عن الخطا نہیں کیونکہ معصوم
मासूम अनिल खता अंबिया दी जात है। अगर इन्हां कोलों इंसान होने दी वजह तो अगर कमी पेशी हो भी जाए, अल्लाह ने फरमाया इन्हां नू गलत नहीं कहना। वला तजअल फी कुलूबिना गिल्लल लिल्लज़ीना आमनू रब्बना। अल्लाह फरमाते ने इन्हां दे बारे दिलां चो बगावत कट देनी है, दिलां चो मुनाफकत कट देनी है, दिलां चो हसद ते बुग़्ज़ कट देना है। क्यों कटना है? लक़द रज़ी अल्लाहु अनिल मुमिनीन। अल्लाह फरमाते ने मैं इन्हां नाल राजी हो गया, मैं राजी हो गया वां। अल्लाह फरमाते ने मैं राजी। अल्लाह जी किन्ना ना राजी होए हो। इज़ युबायऊनका तहत शजरा। अल्लाह फरमाते ने जिन्ना बैत कीती है दरख्त दे नीचे। केड़ा दरख्त है? मक्के दे करीब दुआ करो अल्लाह मक्के दी हाज़री नसीब फरमाए। दुआ अल्लाह को करते रहा करो। अल्लाह जानता जो नहीं सना गए अक्सर दुआ करी दी सी। सीन सुनना वा जदों मैं हाजियां तो, सीन सुनना वा जदों मैं हाजियां तो, गल्लां मक्के मदीने शरीफ दियां, दिल करदा मैं डारी जहां मार पहुंचा, वेखां गलियां मदीने शरीफ दियां। सानू ते शहर ही बड़े प्यारे लगते ने, ता ही असी क्या करने आ। मुझे करो ना मजबूर और तरफ मैं हूँ दीवाना मदीने का, मुझे करो ना मजबूर और तरफ मैं हूँ मस्ताना मदीने का। असल दी अंदर ना गल ही है वे मेरे कैद अलामा हबीबुर रहमान यज़दानी अल्लाह उन्हां दी कब्र ते रहमत फरमाए। वो अक्सर क्या करते सन, यारो साडे नाल नाराज ना होया करो, साडे ते शिकवे ना करिया करो। वजह असल की है, ना आखिया करो फलां पीर दा प्यार दिल अंदर क्यों नहीं, फलां दी मोहब्बत दिल अंदर कोई नहीं। आखिया करदे सन साडा दिल जेड़ा है ना दाबड़े जिड्डा नहीं, साडा दिल ही बड़ा छोटा जिहा दिल वे। इस दिल अंदर जदों मदीने दी मोहब्बत आ गई, इस दिल अंदर जदों मक्के दा प्यार आ गया, इस दिल अंदर जदों आका दा प्यार आ गया, इस दिल अंदर जदों कुरान दी अकीदत आ गई ना, और दुनिया दे किसी शहर दी कमी रही नहीं। साडा ते दिल मदीने दी मोहब्बत दे नाल ही भर गया है। और ताई फिर मैं कह रहा ना, मुझे करो ना मजबूर और तरफ मैं हूँ मस्ताना मदीने का। क्यों? आन मदीना शान मदीना, आन मदीना शान मदीना, सच कहूँ मेरी जान मदीना, मदीने की खातर मैं कुर्बान, मैं हूँ मस्ताना मदीने का। अल्लाह जानदा जेड़े गए ने पुछ के वेखो, जदों बंदा मदीने च दाखिल हुंदा है ना कुदरती ठंड पै जाती है, कुदरती मोहब्बतां ऐसियां दिल अंदर बंदा वेख के ही रज जाता है। जदों ज़मज़म पींदा है ना बंदे दियां प्यासां, ते फिर रब कोलों दुआवां करदा, या अल्लाह जो इत्थे आके मज़ा जिंदगी दे 10 दिन रहा, 15 दिन रहा, महीना रहा, खुदा जानदा जेड़े उत्थे रहन वाले ने ना काम करने वाले पूरा हफ्ता काम करते रहन, ते जो जुम्मे वाले दिन मस्जिद नबी अंदर जाके जुम्मा पढ़ लैन ना ते पूरे हफ्ते दियां थकावटां मुक जांदियां। पुछ के वेखो उन्हां लोगां कोलों जेड़े रह के आए ने, मक्की अंदर जान सकून मिल जांदा है। गल दूर ना निकल जाए जेड़ी गल अर्ज करना चाहना। अल्लाह फरमांदे ने फ़ाल इज़ युबायऊनका तहत शजरा फ़अलिमा मा फ़ी क़ुलूबिहिम फ़अनज़ल सकीनता अलैहिम। अल्लाह फरमांदे ने मैं इन्ना ते राजी हो गया। किन्ना ते राजी होया? जिन्ना दरख्त दे नीचे बैत कीती है। कौन करने वाले? मेरे नबी बैत लैन वाले, बैत करने वाले सिद्दीक मौजूद ने, बैत करने वाले मेरे उमर मौजूद ने, बैत करने वाले सैयदना अली मौजूद ने, और बैत करने वाले पैगंबर दे सहाबा ने। ते बैत हो की दी रही है? मेरे उस्मान दी हो रही है। और जिदी बैत कीती है जे रब ओना ते राजी है,
जिदी कीती जा रही है रब ओदे ते किन्ना कु राजी होएगा। यारो कौन मेरे उस्मान ने अल्लाह दी कसम मेरे पैगंबर बड़ा ही एहतराम कीता कर दे मेरे उस्मान दा। अल्लाहु अकबर। सही अल बुखारी दे अंदर आंदा है मेरे आका अलैहि सलातो व सलाम ना सोने पैगंबर अलैहि सलातो व सलाम इस तरह अपने घर दे अंदर तशरीफ फरमाने। हजरत अम्मी आयशा रज़ी अल्लाह तआला अन्हा दे हुजरा पाक दे अंदर ने दरवाजा खड़किया। कौन है? फरमाया सिद्दीक़ा ने। आका अंदर आउंदियां इजाजतां दे देंदे ने। घर अंदर बंदा लेटिया होए ना इस तरह मेरे आका दी पिंडली तो थोड़ा जिहा कपड़ा साइड देवे मेरे सिद्दीक़ा ने आका आमदियां इजाजतां दे छड़ियां ने। थोड़ा जिहा वक्त गुजरिया ते मेरे उमर आ जांदे ने। आका उसी तरह लेटे ने जां बैठे ने। मेरे आका ने आमदियां इजाजतां दे छड़ियां ने। बाद दी अंदर मेरे उस्मान आए ने। मेरे आका उठे ने जल्दी ना पिंडी ते कपड़ा कर छड़े आए। सहाबा दे मेरे पैगंबर दी बीवी हजरत अम्मी आयशा रज़ी अल्लाह तआला अन्हा पुछदियां ने आका जी मेरे बाप आए ने उसी हालत अंदर रहे हो। मेरे हजरत उमर रज़ी अल्लाह तआला अन्हु आए ने उसी हालत अंदर रहे हो। पर उस्मान आए ने ते कपड़ा जल्दी नाल ऊपर कर लिया जे वजह की है। आका फरमांदे ने उस्मान होवे जिदा हया अल्लाह करदा है। अल्लाह दी कसम है जिदा हया अल्लाह करे। अगर अज दुनिया ते कोई जालिम कवे मैं उस्मान नूं नहीं मनदा ओ खुद ते जहन्नम दा बालन बन सकदा है। और यारो मैं कहना अल ऐलानिया तौर ते ऐलान करके कहना इस कायनात दी अंदर अगर तजर्बा करना होए कोई भी राफ़ज़ी होए मेरे उस्मान दे हवाले दे नाल बात करे ईमान ते शक करे। मैं कहना बहस मुबासियां ना लड़ाइयां झगड़े हुंदे ने। मेरे नाल कोई मुबाहला करना चाहे अल्लाह जानदा मैं मुबाहले वास्ते तैयार हाँ। अगर फिर भी मामला तय ना पाए जान मैं कहना खुमैनी दी कबर नूं खोदिया जाए ओदी कबर विचों खोदिया जाए कबर ओदी उखाड़ी जाए फिर साडे किसे सुन्नी मवाहब दी कबर नूं उखाड़िया जाए। तजर्बा करके देख लवो अल्लाह दी कसम है सिहाबी दे गुस्ताख दी कबर दे विचों अगर बदबू ना आए सिहाबी दे गुस्ताख दी कबर दे विचों अगर अजाब वालियां अलामतां वाज़े नजर ना आम ते मैं जिम्मेदार हाँ। फिर तजर्बा करना होए साडे मवाखत दे जे सुन्नी दी बात कीती जाए कबर खोदन दी असी भी कबर खोद दे हाँ। अल्लाह दी रहमत दे नाल जिदे दिल अंदर सिद्दीक दा प्यार है जिदे दिल अंदर प्यारे उमर दा प्यार है जिदे दिल अंदर मेरे उस्मान दा एहतराम ते प्यार है आप दे बारे मोहब्बत दिल दी अंदर है ओदी कबर चो खुशबूआं आन गियां। अगर कबर चो बदबू आए असी गलत ते झूठे तजर्बा करके देख लो मवाहद लोकां दियां जेड़े सुन्नी सिहाबा नाल प्यार करने वाले सिहाबा तो तन मन कुर्बान करने वाले सिहाबा तो अपना जान ते माल कुर्बान करने वाले अल्लाह दी कसम है अल्लाह दुनिया च भी इज्जत देंदे ने अल्लाह कबर च भी अपनियां रहमतां फरमांदे ने। सियालकोट दे इलाके दे अंदर एक जगह ते एक घर राफ़ज़ियां दा साडा एक आजीज जांदा बे फौतगी हो गई उन्हां दे घर दे विच एक फर्द दी जदों फौतगी होई है कबर दे अंदर उतारिया कबर ते मिट्टी डाल दे ने अचानक कबर दी स्लेट टुट जांदी है मिट्टी कबर दे अंदर जान लग पई ते जेड़ा साडा अजीज गया उन्हें कहा यार ऐ की मामला बन गया इतनियां कमजोर स्लेटां लैके आए हो लिहाजा रुक जाओ नहीं पाके ते मिट्टी पाइए। उस राफ़ज़ियां दियां ज़बानां ते जेड़े अल्फाज आए ने उन्हां ज़ालिमां नूं फिर भी अल्लाह ने ए तौफीक नहीं बख्शी कि वो अल्लाह दे करीब आ जान सहाबा नाल प्यार करना शुरू कर देन ना। आंदे ने इसी तरह मिट्टी पा दियो साडे घर दा जेड़ा भी मरदा है ओदी इसे तरह कबर दी स्लेट टुटी जाया कर दी है।
दुनिया ते अल्लाह ऐसे नक्शे वहा देंदा है, अल्लाह दी कसम एक नहीं कई ऐसे मामलात ने जेड़ा सहाबा दा गुस्ताख होएगा अल्लाह चेहरे तो नूर खत्म कर देगा। इस वास्ते मेरे कलमा पढ़ने वाले मुसलमान वीरो सहाबा नाल प्यार करो, सहाबा दे ईमान दा दिफा करो। जिंदगी दे जिस मोड़ ते अल्लाह मौका दवे ईमान दा दिफा करया करो। कौन? मेरे उस्मान ने रजी अल्लाह तआला अन्हो मदीने जदों मेरे आका हिजरत करके गए ने ते मदीने दी अंदर ही एक कुआं मिठे पानी वाला जेड़ा कुआं है यहूदी दे कब्जे दी अंदर है। मुसलमान बड़े परेशान ते गमज़दा ने। आका फरमांदे ने केड़ा बे जेड़ा इस कुएं नू खरीद के मुसलमानां वास्ते वक्फ करे, मैं आका नू दुनिया ते जन्नत दे टिकट दा ऐलान करना। मेरे आका दा प्यारा उस्मान खड़ा होया है, आका जी ऐ कम मैं करना। और मेरे कलमा पढ़ने वाले मुसलमान वीरो एवं अल्लाह दी कसम है कुरान दी अंदर अल्लाह ने जेड़ा पहले सपारे अंदर पहला सफा बे ओनू किते पढ़ के वेखो ते सहाबा दा ईमान नजर आएगा। एवं काफर नहीं सन कहंदे असी इंज ईमान ले आईए जिवें बेवकूफ लैके आए ने। मैं कहना साडे अंदर केड़ा ऐसा बंदा है अल्लाह ने खैरां भी फरमाइयां है, अल्लाह ने रहमतां भी फरमाइयां है, पैसा रुपया भी है वे मस्जिद दा बोर करना होवे ते यही यही करदा जान छडांदा। मैं कोई ठेकेदार आई दा मिठे पानी दी लोड़ बाहर किते खेतां दे अंदर बोर कराना पै गया है, रल के पैसे पा लो, मैं 1000 दे दियांगा जे दूजे 500 देणगे, 1000 देगा मैं 2 दे दियांगा। और यारो मेरे उस्मान दा ईमान वेखो, ऐसा ईमान है अल्लाह जानदा है। आका जो भी सवाल कीता है मेरे उस्मान ने अल्लाह दे नबी दी अदालत च पेश कर छड़िया है। मस्जिद नबवी दी बात आई नाल कुछ हिस्सा आका फरमांदे ने जगह घट गई है, नाल दी जगह कोई लैके दवे, मैं आका नू जन्नत दे टिकट दा ऐलान करना। अल्लाहु अकबर। असी ते जुम्मे दा दिन आंदा 50 रुपये देन तो घबरा जाइए यार, 50 दिते ते बंदा सोचदा बनेगा की होएगा की। 50 रुपये हफ्ते बाद जुम्मे नू देने ने, जे 100 देन लगा बंदा परेशान हो जांदा, 10 नाल काम चला लै। नहीं चारे बने ते जेड़ा सड़िया जिया गलिया जिया नकम्मा जिया नोट लगदा है ओ कट के अल्लाह दे घर दे अंदर बंदा देंदा है। और यारो असी हफ्ते बाद 100 देन तो घबरा जाइए, हफ्ते बाद 200 देन तो घबरा जाइए। और जगह ते खरीद के देनी बजाए मस्जिद बनानी ते बड़ी दूर दी बात है। अल्लाह जानदा जे 200-400 देना पजे पै जाए ते यही यही शुरू कर देने आ मैं करना और बंदे मुक गए ने, नहीं जे चलदा खाता ते छड़ देवो, ऐसे शिकवे शुरू कर देने आ। मेरे उस्मानों ने कल्ले नहीं खरीद के दे दी है, लालच की सी अल्लाह जन्नत दे दवे, लालच किए अल्लाह जन्नत दे दवे। और यारो जे उस्मान नाल प्यार है ते अपना मिशन अपना लवो, सदीक नाल प्यार है ते अपना अकीदा अपना लवो। कौन सदीक ने? आका ऐलान कीता घर दा सारा समान ही लुटा छड़िया है। मेरे उमर रज़ी अल्लाह तआला अन्हु आखदे ने अज मैं अपने घर दा अद्धा समान लैके जावांगा ताकि सदीक तो मैं वध जावां। आका दी अदालत च हाज़र होए, आका पूछया सदीक की लैके आए हो, घर की छड़ के आए हो? आका जो भी सी लिया के तुहाडी अदालत च पेश कर दिता है, कार मैं अल्लाह दी ते तुहाडी मोहब्बत नू छड़ के आ गया वां। ऐसी सहाबा दी जिंदगी असां अपनी जिंदगियां दी अंदर जिन्नी साड़ी जिंदगी है, मेरी 33 साल उम्र है, 34वां साल है, आगाज है 34वें साल दा। अल्लाह जानदा मैनू याद है मैं अपनी जिंदगी दे अंदर सिर्फ एक मरतबा जेब खाली कीती है अल्लाह दे घर अंदर पैसे देने वास्ते। जिन्ने भी आए हो केड़ा बे जिन्ने कम जेब च जो भी है अल्लाह दी राह अंदर दिता होवे। आखने प्यार बड़ा मोहब्बत बड़ी है, सुखियां मोहब्बतां अल्लाह नू पसंद नहीं जे। मेरे उस्मान
امام نے جگہ خرید کے دے چھڑی ہے، میرے عثمان نے کیوں دیتی ہے؟ اے دنیا دا مال دنیا تے رہ جانا ہے، دنیا دا مال دنیا تے وے۔ او یارو ویکھیا نہیں جے اللہ جاندا باپ الگ الگ کمرے بناندے نے اپنی اولاد واسطے، اپنی سہولت واسطے انسان اے سی لگاندا ہے، اے جی کوالٹل اے سی لگا لئیے، سردیاں دی اندر گرم ہوا دوے گا، گرمیاں دی اندر ٹھنڈی ہوا دوے گا۔ اللہ دی قسم دے ہواواں نصیباں اندر بھی نہیں جے ہوندیاں، اے سی لگ دینے تے پہلے ہی بندہ دنیا تو ٹر جاندا ہے۔ ایسے بھی معاملات ویکھن اندر آئے نے، بندہ بڑے ذوق شوق نال مکان بناوندا ہے، مکان مکمل ہوندا ہے، ادھر بندے دی زندگی بھی مکمل ہو جاندی ہے۔ اس واسطے میرے ویر دین نال دوریاں نہ کریا کر، پیغمبر دے صحابہ نال پیار کریا کر۔ کون میرے عثمان نے زندگی دے ہر موڑ تے اسے چیز دا خیال کیتا ہے کہ رب راضی ہو جائے، اسے چیز دا سوچیا اللہ راضی ہو جاوے۔ حالات بدل دے گئے نے، صدا حالات ایک جیسے نہیں رہندے، میرے آقا علیہ الصلوۃ والسلام دنیا تو چلے جاندے نے، میرے صدیق آئے نے تقریباً 2 سال تے کچھ دن جیڑے خلافت دا نظام سنبھالیا ہے۔ اسی طرح میرے عمر آئے نے، انہوں نے بھی اپنی زندگی دے ایام تقریباً 10 سال دے قریب خلافت دا نظام چلایا ہے۔ نظام چلدا میرے عثمان تے وقت آ جاندا ہے، میرے عثمان رضی اللہ تعالی عنہ میرے آقا دا پروانہ دماد بھی ہے، میرے آقا دا پروانہ صحابی بھی ہے، آقا دے نال ہر موقع تے تعاون کرن والے بھی نے۔ میرے عثمان تے دور تے وقت آ گیا ہے، ان ہو کی رہا بے ہر پاسے فتح ہی فتح ہو رہی ہے۔ اور یارو ایک گل ذہن چ بٹھا لو، اللہ دی قسم جے فتح اودو ہوندی جے جدو اسی سارے ایک جان بن جائیے، رحمتاں اودو ہوندیاں نے جدو اسی اپنے آپ نو کلیئر کر لئیے، فضل رب دا اودو ہوندا ہے جدو اسی سارے اکٹھے ہو جاواں گے۔ اوے اج اگر جے شیعہ نے پریس کانفرنس کر کے سریعام آکھیا ہے اسی نہیں مندے پیارے عثمان نو، نہیں انہاں دی خلافت نو تسلیم کر دے، اللہ جاندا اگر اسی سارے سنی ایک جان ہوندے تے انہاں نو جرأت پیدا نہ ہوندی، کانفرنس کر کے تقریر کرن دی جرأت پیدا نہ ہوندی۔ یارو قادی زندگی ہے جے صحابہ تو بھی قربان نہ ہو جاوے۔ میرے کلمہ پڑھن والے مسلمان ویرا کی گارنٹی ہے کہ صدا سا کائنات اندر رہنا ہے، کی گارنٹی ہے کہ سس جہان تے پرمٹ کٹا کے آئے ہاں، اے جہان نو چھڑ کے نہیں جانا۔ میں کہنا مرنا تے ہے بے کتے اپنی زمین دے رولیاں چ بندہ مر جاندا ہے، کتے بندہ اپنے کاروبار دے معاملے چ لڑدا مر جاندا ہے، کتے بندہ کسے معاملات دی اندر نب جاندا ہے۔ او دے تو ود کے مقدراں والی زندگی کیڑی ہے جیڑی پیغمبر دے صحابہ دے ایمان چ دفاع چ ختم ہو جائے؟ او دے دنیا تے بھی نصیب چنگے تے اگے بھی بڑے چنگے۔ قبر بڑی مشکل جے، قبر بڑی مشکل ہے، اللہ ساڈے دنیا تو جان والے دے معاملات آسان فرمائے۔ میری ماں بھی دنیا تو گئی، اللہ قبر نو جنت دا باغ بنائے۔ اللہ جاندا قبر بڑی مشکل جے، قبر بڑی مشکل ہے۔ میرے آقا جدو بھی قبر دا ذکر کر دے رو پیا کر دے، آکھیا کر دے اللہم انی اعوذ بکا من عذاب القبر ومن عذاب النار۔ اتنی قبر دے حالات جڑے جے مندے بندے جے عمال چنگے نہ ہون، میرے عثمان بھی قبر ویکھ دیتے رو پیا کر دے۔ انہاں دی داڑھی دی اندر سر دے وال عمر تو علاوہ بھی چٹے ہو جاندے نے، لیکن داڑھی اندر وال چٹے آن تے بزرگی دی علامت جے۔ اس جگہ تے میرے عثمان دے چٹا والا جاندا ہے، سفید والا جاندا ہے، ویکھ دینے تے اکھاں چ آنسو آ جاندے نے۔ آندے نے عثمان انج لگدا ہے جویں تیری زندگی دیاں آخری کڑیاں آ رہیاں نے، جوانی تو بڑھاپے دی طرف رخ ہو گیا ہے۔ تے ساتھی آندے نے عثمان کی گل ہے، کی بات ہے، جدوں حشر دا ذکر ہوندا ہے اینا تسی نہیں روندے، جدوں جنت تے جہنم دا ذکر ہوندا ہے
اینا نہیں روندے پل صراط تے نیکیاں تے ترازو دا ذکر ہوندا ہے اودوں اینا نہیں روندے قبر دا نام دا تے رونا شروع کر دیندے ہو اوے ستو کی والے ہو نمازاں چھڈن والے ہو او ستو کی دے رہن والے نمازاں تو دور رہنے والوں ہر ویلے حبہ سے پیسہ آ جائے مال آ جائے 5 ڈنگر نے 10 بن جان 1 کلا وے 2 کلے ہو جان اس وجہ تو نمازاں نہ پڑھنے والوں دنیا تے اپنے کر سونے بنان واسطے نفسا نفسی دا عالم ہے لیکن میرے عثمان نے جڑے الفاظ آکھے نے آکھ دینے میرے عثمان اوے حشر دا میدان ہونا عثمان کلے نے نہیں ہونا جدو قبر اندر جانا ہے عثمان کلی جام نے ہونا ہے پتہ نہیں کی حالات ہونگے جنہاں نو میرے آقا کہن عثمان جنتی ہے انہاں دی ہے علامت ہے حالت ہے تے ساڑھے جے گنہگاراں دا کی بنے گا اس واسطے ویرا قبر دے عذاب تو پناہ منگیا کر اللہ جتنے بھی مسلمان دنیا تو ٹر گئے نے سب دیاں قبراں تے رحمتاں فرما اللہ جنہاں دے باپ گئے نے جنہاں دیاں ماما گئی ہیں اللہ قبراں تے رحمتاں فرما دے اللہ سانو بھی قبر دے عذاب تو بچا کے رکھی اللہ میری ماں دی قبر نو بھی جنت دا باغ بنا دیں حضرات جڑی گل میں دسنا چاہنا میرے عثمان رضی اللہ تعالی عنہ اللہ پاک دا فضل تے رحمت ہر پاسے فتح ہوندیاں جا رہیاں نے عبداللہ بن سبا یہودی ہے بے ایمان جیڑا انہیں سوچیا اس طرح تے مسلماناں نو اسی شکست نہیں دے سکدے کیوں نہ ہووے تے انہاں دی اندر شامل ہو جائیے منافقت دا آبادہ لودیا ہے اور منافقت نو سینے نہ لایا ہے ظاہری طور تے مسلمان بن جاندا ہے مدینے دی اندر کوششاں کردا ہے کہ انہاں دی حکومت نو ناکام کیتا جائے انہاں دی حکومت نو غلط کیتا جائے میرے کلمہ پڑھن والے مسلمان ویرا ایک بات دی طرح میں تیری رغبت دلانا چاہنا ہر شعبے دی اندر بندے چنگے بھی ہوندے نے ہر شعبے دی اندر بندے غلط بھی ہوندے نے کدے بھی اپنی آرمی دے بارے غلط الفاظ نہ کیا کر حالات بدل جان تے انہاں دے بارے کوئی ایسے الفاظ نہ کیا کر جدے نال فتنہ پیدا ہو جائے اللہ دی قسم ہے اگر اسی عام بے غم ہو کے سرے عام جمعہ پڑھ رہے ہیں تے ساڑھے آرمی والے دی حفاظت دی ذمہ داری ہے او بڑھنا تے وچارے اپنیاں جانا ہتھیلی تے رکھ کے کھڑے نے اسی سکون دی نیند سونے اگر او بڑھنا تے کھڑے رہوں تے کشمیر دے منظر ویکھ لے اللہ کشمیر نو آزاد فرما دوے اللہ کشمیر تے رحمتاں فرمائے میرے ویر لبنان دے حالات ویکھ لے کس قطر دے حالات بنے نے جنہ ملکاں دی اندر فوج نال بغاوتاں ہوئیاں او ملکاں نو اینا ظالماں نے تباہ کر کے رکھ چھڑے ہے معیشت بھی گئی ہے ملک بھی گئے نے اپنے ملک دے دفاع واسطے صحابہ دے ایمان دا دفاع کرنا بھی ضروری ہے اپنے وطن واسطے دعا کرنی بھی ضروری ہے 14 اگست دا دن آنا ہے کئیاں میرے کلمہ پڑھن والے موٹر سائیکل نال چڑھیاں لانیاں نے تے خوشیاں منانیاں نے اے نوجوانوں پنگڑے نہ پایا جے گانیاں دی اندر شریک نہ ہویا جے اپنے بڑے دیاں قربانیاں یاد کرے آجے پوچھو بزرگاں دے کولو ایک رسالے تو میں پڑھیا ایک بابے دا اپنیاں جوان بیٹیاں نو اپنے ہتھی مار چھڑیا کس وجہ تو ماریا اس وجہ تو کہ کتے میریاں بیٹیاں دی عزت کوئی ڈاکا نہ مار دوے ایک ساڑی جماعت دے خطیب اکثر بیان کیتا کر دینے کہ ایک نوجوان لڑکی نکلی ہے ہندوستان تو پاکستان دی طرف آ رہی ہے ظالم ٹکرے نے انہاں دی عزت ڈاکا مارے ہے تے جدوں بارڈر تے آئی ہے آپ نہیں آئی زخمی ہو گئی ہے
اپنی چادر دے کے اپنے پاکستان دی طرف روانہ کر چھڑے ہے تے زبان تے جڑے الفاظ نے اللہ دی قسم ہے جسی او دا دفاع نہیں جے کر رہے کدے غور کر کے ویکھیے کس قدر قربانیاں دتیاں نے آکھ لگی میری چادر لے جاؤ آکھے آجے سے چادر دا خیال کرے آجے منو ظالمہ نہ پاک کر چھڑے تے پاک دھرتی تے میں جانا پسند ہی نہیں کر دی ذرا غور کرو سا کیڑا علاقہ بے جیتے زنا تے بدکاریاں نہیں ہو رہیاں کدی اس بات تے غور نہیں کیتا نیٹ استعمال کر سوشل میڈیا استعمال کر صحابہ دے ایمان تے دفاع چ کر ملک دے دفاع چ کر ایمان دے دفاع وچ کر غلط حرکتاں نہ کریا کر ویکھ لے میرے میرے عثمان دا مخالفت عبداللہ بن سبا کردا ہے اور انہاں دے کول ایک وفد آیا ہے جدوں مدینے دے اندر کوشش کیتی ناکام ہو گیا ہے جاندا کتے شام چ گیا کتے مصر چ گیا ہے مختلف علاقیاں چ جا کے بندے خریدے نے ویکھو جی عثمان نے اپنے بندیاں نوں ہی دے چھڑے نے اپنے بندیاں نوں ہی اگے لا چھڑیا ہے تے میرے عثمان تے حالات کدو بنے نے میرے آقا دے کول ایک انگوٹھی سی او یارو اللہ دی ذات دا خیال کریا کرو میرے نبی نے درس دتا جے اولاد دا مسئلہ ہوئے اللہ دی کنڈی کھڑکاؤ کوئی بھی دکھ آئے اپنے رب نو پکارو میرے آقا نے ایک انگوٹھی بنائی ہے او مور دے اس دور تے بھی استعمال ہوندی ہے او دے تے 3 لفظ لکھے نے محمد الرسول اللہ پڑھو صلی اللہ علیہ وسلم کیویں لکھی ہے انج 3 لفظ نے اوپر نیچے پھر نیچے سب تو تھلے لکھی ہے محمد اوپر لکھی ہے رسول او دے تو تے لکھی ہے اللہ اللہ رسول کی سی اتے محمد ہوندا نیچے رسول ہوندا پھر اس تو نیچے اللہ ہوندا لیکن او دی ترتیب کیویں دتی ہے اپنا نام نیچے وے اپنی رسالت نیچے وے اس تو تے اللہ دا نام ہے یعنی اللہ تو علاوہ کچھ بھی نہیں جے تاں یہ کہ جے دیوے تے دیندا اللہ نہیں اللہ ہی دیندا ہے نا اولاد دوے تیاں دوے پوت دوے کون دیندا ہے اللہ دیندا ہے اس واسطے او دے تے تسلیاں رکھنیاں چاہیدیاں نے اللہ اکبر ذرا غور کرے جے توجہ کرے جے جدوں اے معاملات بنے نے آ کے میرے عثمان دے نال گفتگو ہوئی ہے تے جڑے حکمت عملی کئی لوگ استعمال کر دے نے میرے عثمان فرماندے نے جڑے جڑے تانوں اعتراض نے پیش کرو اعتراض پیش کیتے جاندے نے میرے عثمان کہندے نے ٹھیک جویں تسی کہندے ہو میں اونج ہی کر دینا تے او جڑی انگوٹھی ہے جڑی مسجد قباء مدینے دے اندر ہے قباء مسجد تو ذرا تھوڑا جہا فاصلے تے ایک کنواں ہے اے سی والا پکھیاں والا تے نظام کوئی نہیں سی اس کنویں تے میرے عثمان بیٹھے نے میرے عثمان نے انگوٹھی پکڑی ہے آقا دنیا تو گئے نے میرے صدیق کو انگوٹھی آ گئی ہے میرے آقا صدیق دنیا تو گئے نے میرے عمر کو انگوٹھی آ گئی ہے میرے عمر دنیا تو گئے نے تے پیارے عثمان کو انگوٹھی آ گئی ہے میرے ویرو ایتھے میں نال ایک عقیدے دی گل کر کے تے گل نو ختم کر لگا وا ذرا میری بات تے غور کرے اجے توجہ کرے اجے جڑی میں گل دسنا چاہنا ذرا تے توجہ فرمایا جے غور کرے جے میرے عثمان نا انج کنویں تے بیٹھے ہوئے نے تے انج انگوٹھی نو پکڑیا انگوٹھی نو پکڑ کے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ کو دیکھ دینے پہ تے انج اچانک ہی انگوٹھی جیڑی ہے کنویں دے اندر گر جاندی ہے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ کو بڑی تلاش کیتی ہے پر انہاں نو انگوٹھی نہیں ملی جدوں انگوٹھی نہیں ملی تے فتنے پیدا ہو گئے آقا دی انگوٹھی نہیں ملی انگوٹھی اکھاں تو بوجھل ہوئی ہے تے فتنے آ گئے نے پتہ چلیا آقا دی ذات موجود ہوئے ادوں بھی فتنے ہوندے ذرا بولو فتنے پیندے عذاب آندے
میں نہیں کہہ رہا، قرآن کہندا ہے وما کان اللہ لیعذبہم، نواں پارا سورۃ انفال 32 نمبر آیت اللہ فرماندے نے وما کان اللہ لیعذبہم وانت فیہم وما کان اللہ معذبہم وہم یستغفرون۔ اللہ فرماندے نے تینوں سونیا کہندے نے اللہ نو عذاب کل دے، او میری آقا نال محبت ویکھو کس قدر ہے، پیار ویکھو کس قدر ہے، نہ کیا کرو وہابی گستاخ نے اللہ دی قسم ہے اسی تے کہنے ساری کائنات ایک پاسے ہوئے، ایک پاسے آقا دا پیغام آ جائے، اللہ جاندا ہے ایک نہیں میں کئی ایسے بندے ویکھے نے رفع دین والی آقا دی سنت اے دیتے ڈٹ گئے نے تے باں ضائع کروا لئیے، پر آقا دی سنت نہیں چھڈی، مارا کھا لئیاں نے آقا دا عمل نہیں چھڈیا، کیونکہ ساڈا عقیدہ اللہ نے فرمایا ہے وما کان اللہ لیعذبہم وانت فیہم۔ اللہ فرماندے نے آقا جتھے تو ہوویں اوتھے عذاب آندے۔ میرے آقا دی انگوٹھی رہ گئی ہے، صرف انگوٹھی ہے، آپ نہیں۔ صدیق دے دور اندر فتنے پہ او بولو پے نے لگتا ہے دو تینوں نو پتہ ہے باقیاں دا ذہن پے نے او پے نے فتنے، ذرا پھر بولو ڈر دے کیوں ہو، گھبراندے کیوں ہو، پے نے فتنے۔ میرے عمر دا دور آیا پے نے فتنے، تقریباً 12 سال دا وقت میرے عثمان گزاری ہے، انگوٹھی کول رہی ہے، فتنے پے نے تے جدو انگوٹھی گم ہو گئی تے فتنے پہ گئے، فتنے قتل و غارت عام ہو گئی، کتے جنگ سفین دی جمل دی شکل دی اندر قتل و غارت بھی ہوئی ہے، فتنے بھی پے نے۔ پتا چلیا جی آقا دی انگوٹھی بھی ہووے تے فتنہ پیندا، تے جی اگر اج اسی اللہ دے نبی دی بات سینے نہ لاواں گے تے فتنہ پینا نہیں پینا۔ اے ہی وجہ جے اج ہر گھر چ لڑائی کیوں ہے، ہر محلے چ جھگڑا کیوں ہے، ہر علاقے چ فتنہ کیوں ہے، ہر شہر اندر قتل و غارت کیوں ہے؟ اساں آقا دیاں گلاں چھڑ چھڑیاں نے۔ آؤ جڑی گل میں مکدی مکاواں، میرے عثمان رضی اللہ تعالیٰ عنہ نے آکھیا ٹھیک ہے جویں تسی کہندے ہو ٹھیک ہے، تے او واپس چلے جاندے نے۔ عبداللہ بن سبا لعنتی بے ایمان جڑا شیعہ دا مین لیڈر جے، وڈا لیڈر جے، ایک بندہ نقاب کیتا ہے کورے سوارے، اس قابلے تو کدی اگے نکل جاندا ہے کدی پیچھے رہ جاندا ہے، انہوں نے پکڑیا کی وجہ تو کون ہے؟ کہنے لگا کہ ہے میں حضرت عثمان دا اے لیٹ پیٹر میرے کولے، اے تحریر میرے کولے، لہذا میں لے کے آیا۔ میرے عثمان نے آکھیا اے جدو قافلہ گونل تیرے کول پہنچے انہاں نو قتل کر دیں۔ جدو نہ سنیا تے ویکھیا واقعی او تھلے مور بھی لگی ہوئی ہے، پریشان ہو جاندے نے کہ عثمان نے کیویں دا فیصلہ کیتا ہے، واپس آ جاندے نے۔ اور اسی طرح گفتگو انہاں دے آپس دی اندر معاملات ودے جاندے نے، پورا مدینہ انہاں دے گھر نو گھیریا جاندا ہے، مسجد نبوی تو پابندیاں لگ جاندیاں نے، اور جڑا میٹھے پانی دا چشمے دا پانی کرمدا ہے او بھی بند کر دیتا جاندا ہے۔ یارو کربلا دے واقعے چ میں دساں گا میرے حسین دے پانی دے بارے اہل بیت دے حوالے دے نال، لیکن لوکاں ظالماں نو بھی دسو اگر کربلا دے اندر پانی دا مسئلہ بنے، کربلا دے اندر اگر جاناں دا مسئلہ بنے، اسی منافقت نہیں کر دے، کیونکہ علی بھی ساڈے نے، حسن بھی ساڈے نے، حسین بھی ساڈے نے، اما فاطمہ الزہرا بھی ساڈیاں نے۔ سانو انہاں نال پیار بڑا ہے، انہاں نال محبت بڑی ہے، جویں سانو انہاں نال پیار ہے اسی صحابہ نال بھی پیار کرنے ہاں۔ 40 دن تک تقریباً پانی بندے، اور میرے عثمان نے مقام دی چھت جویں روشندان ہوندا چھوٹی جی کھڑکی ہے، باہر اپنے چہرہ نکالیا ہے، لمبا ایک خطبہ دیتا وے، تے میرے عثمان دا خطبہ سن کے لوگ آندے نے نرمی ہونی چاہیے، شفقت ہونی چاہیے، نرمی ہونی چاہیے،
تے بعد دے اندر نا ایویں 2-4 دن گزردے نے تے پھر اسی طرح فتنہ پیدا ہو جاندا ہے انہاں سازشاں شروع کر چھڑیاں پھر میرے عثمان نے خطبہ دیتا ہے تے اس بات دا نوٹس نہیں لیا جاندا یارو میں گل مکدی مکاواں میرے عثمان 18 ذوالحج دا دن میں آپ نے فجر دی نماز پڑھ لئیے تے انج کر دی اندر قرآن دیاں تلاوتاں پہ کر دینے اپنی بیوی نو کہہ لگے نہلا میرا منو کوئی توپیا کپڑے منو دے دے پجامہ ٹیپے پہنے ہیں کپڑے صاف پہنے نے انج قرآن پاک پہ آوے تے میرے عثمان پڑھنا شروع کر دیندے نے یارو بھوک لگے تے قرآن پڑھو اللہ رحمتہ کر دے جے دکھ آوے قرآن پڑھو رب رحمتہ کر دینے پریشانی آوے قرآن پڑھو رب فضل کر دینے میرے عثمان قرآن پہ پڑھ دینے ایک ظالم آیا تلوار ماریے اور ایک روایت اندر آندا ہے کہ لوہے دا کوئی حال آوے او میرے عثمان دے متھے تے مار دینے تے خون میرے عثمان دا قرآن تے گر جاندا ہے اللہ دا قرآن پڑھ دینے انہاں الفاظاں دینے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ او ویکھو نصیب اپنا مقدر اپنا اج اللہ جاندا جے کوئی بندہ ستوں کی دی سرزمین تے اپنے کسے معاملات چ مرد ہے ستوں کی دی زمین او دے بارے گواہی دے گی یا بندہ مسجد دی اندر دنیا تو جاندا ہے مسجد او دی گواہی دے گی اگر بندہ حرم تے دنیا تو جاندا ہے حرم دی سرزمین گواہی دے گی اگر اذان پڑھدا دنیا تو جاندا ہے اذان اس شخص دی گواہی دے گی اگر بندہ میں عثمان دی عظمتاں تو قربان جاواں میرے عثمان دیاں گواہیاں دے گا تے رب دا قرآن دے گا اللہ دا قرآن دے گا ظالم بے ایمان کہندے نے آپ دنیا تو چلے جاندے نے آکھدے نے دفنایا نہیں جائے گا پھر مدینے دیاں مستورات امی عائشہ رضی اللہ تعالی عنہا دیگر مومنات جڑیاں مومنہ صحابہ دیاں ازواج صحابہ دیاں بہناں جڑیاں مومن عورتاں نے انہاں اعلان کیتا اگر عثمان دا جنازہ نہ نکلیا اسی بار مدینے دیاں گلیاں دے اندر آ جاواں گیاں دیکھو نصیب اپنا ہے مقدر اپنا ہے اج اللہ دی قسم جنازہ نکلدا ہے کتے بندہ پھلاں دی برسات کردا ہے گلاب دے پھلاں دی برسات کتے چمیلی دے پھلاں دی برسات کتے عطر دی برسات ہو رہی ہے میرے عثمان دا راہ دیاں تاریخیاں اندر جنازہ نکلیا ہے تے پتھراں دی برسات ہو رہی ہے اے میرے محبوب دا او پروانہ او دیوانہ او مستانہ کہ جنہاں نے حکومت نہ چھڑی کیوں نہ چھڑی فرمایا عثمان ایک وقت آئے گا تینوں کیا جائے گا قمیض اتار دے لہذا تو نہ اتاری اس تو مراد جو استدلال محدثین نے بیان فرمایا خلافت ہے آقا دی ایک گل نو مد نظر رکھ دیاں جان قربان کر چھڑیے زندگی دا کیڑا موڑے جتے اسی آقا نو چھڑ دے نہیں کتھے اسی آقا دی نفی کر دے نہیں اس واسطے مسلمانوں مر پتہ نہیں کدو جان ہے اپنی اصلاح کریے کم از کم 5 وقت دے نمازی بن جائیے اللہ تو دعائے اللہ عمل دی توفیق عطا فرمائے سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ